خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہ میرے محمد تو ود کے سونا کسے نے جنیا او بال کوئی نہ میں جا کے پوچھیا اماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا جواب ملیا حبیب کملا کسے نے جنیا او لال کوئی نہ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہ لکھاں موسیٰ دے چان والے کروڑ یوسف دے منن والے میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہ اللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له من يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی سارے سجدیوں چک لے سونا جو چاندے او منگ لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی پہلے امت بخش دے میری پہلے امت بخش دے میری اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی جیڑا جیڑا تیری من دریا جیڑا جیڑا تیری من دریا آج جنت اس دے نہ کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی ہر طرح دیاں حمداں سناواں کبڑیائیاں بڑھائیاں اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے اعلیٰ اور بالا درود و سلام آقا دو جہاں پیغمبر آخر الزمان صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اعلیٰ اور بالا دوستو بھائیو اللہ سبحانہ وتعالی دا بہت بڑا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے اس پر فتن دور اس دنیا دی بھیڑ اندروں نکال کے اول وقت اندر اپنے گھر اندر جمع ہون دی توفیق عنایت فرمائی اللہ سبحانہ وتعالی ساڈا آئیدہ مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ الہی اندر قبول فرمائے کہو آمین آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں حباب دے سامنے
جو معروضات عرض کرنا چاہنا اشتہارات دے ذریعے تساں حباب نو عنوان دا پتہ لگ گیا ہوئے گا۔ میرے نبی بھی رحمت، آپ دا پیغام بھی رحمت ہے۔ حضرات نبی پاک علیہ السلام اپنے واسطے بھی رحمت بن کے آئے، بیگانیاں واسطے بھی رحمت بن کے آئے۔ میرے آقا لوگوں دینداراں واسطے بھی رحمت، بے دیناں واسطے بھی رحمت بن کے آئے، درندیاں پرندیاں چرندیاں واسطے بھی رحمت بن کے آئے نے۔ آمینہ دلال آپ بھی رحمت، آپ دا پیغام بھی رحمت ہے۔ میرے بھائیو نبی پاک علیہ السلام نے مکے دی سرزمین تو ہجرت فرما کے مدینے دی پاک سرزمین تے قدم رکھیا۔ آپ نے جو سب تو پہلے واز فرمایا، جو آپ نے خطبہ ارشاد فرمایا، اس واز دا ایک ایک جملہ رحمت ہی رحمت ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے کی فرمایا ہے، پوری محبت نال توجہ میرے بار رکھنی ہے۔ انشاءاللہ زیادہ نہیں آنا ساتھیاں اپنی مرضی نالے، آج مکانا آپاں اپنی مرضی نالے انشاءاللہ بفضل اللہ تعالی۔ اللہ سبحانہ وتعالی دے کلو دعا ہے اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عنایت فرمائے، پھر اللہ تو انہو دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے، کہو آمین۔ ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر دا نام آئے، درود پڑھنے محبت نال، درود پڑھنے ذوق نال، درود پڑھنے شوق نال۔ میرے مصطفیٰ نے فرمایا جیڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھتا وہ بندہ دجوس ہے، بندہ بخیل ہے۔ میں نبی پاک علیہ السلام دا نام لے کے محبت دا اظہار کران، تسی نبی پاک دا نام سن کے محبت دا اظہار کرو۔ نبی پاک دا نام سن کے انج تڑپیا جے تھوڑے جے کوئی گل نہیں، جی میں تڑپنا ہے جی میں مچھلی پانی تو بغیر تڑپ دیئے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ اللہ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہ، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہ، میرے محمد تو ود کے سونا کسے نے جنیا او بال کوئی نہ۔ میں جا کے پوچھیا اماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا، جواب ملیا جواب ملیا حبیب کملا کسے نے جنیا او لال کوئی نہ، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہ۔ لکھاں موسیٰ دے چان والے، کروڑ یوسف دے منن والے، میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہ، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے مدینہ منورہ دی سرزمین تے قدم رکھ دیا، جو سب تو پہلا واز فرمایا سن لو میرے نبی دا ایک ایک جملہ رحمت ہی رحمت ہے۔ آپ نے فرمایا افشو السلام، اے میرے صحابہ ملاقات کر دیاں کر جاندیاں کر آندیاں گلیاں بازاراں چوکاں چرستیاں دے اندر سلام نو عام کر دیو، کیونکہ سلام محبت دا پیغام ہے، پیار دا پیغام ہے۔ بلکہ نبی پاک نے فرمایا آقا فرماندے نے لا تدخلوا الجنت حتی تؤمنوا ولا تؤمنوا حتی تحابوا، فرمایا بندہ اتنی دیر جنت نہیں جا سکے گا جتنی دیر تسی مومن نہ بن گئے، اتنی دیر تسی مومن نہیں بن سکتے جتنی دیر تسی آپس دے اندر پیار محبت کرنے والے نہ بن گئے، آپس دے اندر الفت چاہت رکھنے والے نہ بن گئے۔ آقا فرماتے نے الا ادلکم علی شیئن اذا فعلتموہ تحاببتم، آقا فرماتے
نے میرے پیارے ہو کیوں نہ میں تانوں ایسا عمل دساں جو تسی عمل کرو گے تسی عمل کرو گے تواڈے اندر اللہ محبتاں پیدا فرما دیوے گا یہ محبتاں والا نسخہ میرے مصطفیٰ دا یہ پیار والا نسخہ میرے مصطفیٰ دا فرمایا افشوا السلام بینکم یہ میرے صحابہ آپس دے اندر پیار محبت کرنے والے آپس دے اندر سلام نو عام کرنے والے بن جاؤ جدو تجھے سلام نو عام کرو گے نفرتاں مٹ جان گیاں محبتاں پیدا ہو جان گیاں محبتاں بڑھ جان گیاں لوگو میرے مصطفیٰ نے فرمایا رحمت للعالمین دا رحمت بریا پیغام فرمایا جدو سلام کرو گے تسی ایک دوسرے نو نفرتاں مٹ جان گیاں محبتاں پیدا ہو جان گیاں وہ سونیاں اے نہ ویکھیا کر میں مربیاں دا مالک ہاں اے نہ ویکھیا کر میں کوٹھیاں دا مالک ہاں اے نہ ویکھیا کر میرے کل دولتاں بڑیاں روپے پیسے بڑے میرے نال آ کے غریب دا بچہ خود سلام لوے میرے نال محلے دا امام آ کے خود سلام لوے نا سونیاں نا میرے مصطفیٰ نے فرمایا سلام اندر پہل کرو سلام اندر پہل کرو کہ کیا مانا جیڑا بندہ سلام اندر پہل کر دے اس بندے اندر غرور تے تکبر کوئی نہیں وہ بندہ مٹیا ہویا بندہ ہے وہ عاجزی والا بندہ ہے وہ دے اندر عاجزی تین انکساری ہے وہ سونے نبی پاک نے فرمایا سلام نو عام کرو گے نفرتاں مٹ جان گیاں محبتاں پیدا ہو جان گیاں آقا فرماتے نے ایک بندہ سلام آخدا ہے اللہ اس بندے نو 10 نیکیاں عطا فرما دیندا ہے خدا دی قسم لوگو ریال ایڈے قیمتی نہیں نیکیاں قیمتی وہ ڈالر قیمتی نہیں جے نیکیاں قیمتی جے ہوئے میرے محترم بھائیو روپے پیسے قیمتی نہیں نیکیاں قیمتی کیونکہ نہ اتھے کم آنا جتھے کسے کم نہیں آنا جتھے پینا پناواں کم نہیں آنا رشتہ داراں کم نہیں آنا ماپیاں کم نہیں آنا میرے اللہ نے فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ اللہ پاک فرماتے ہیں ایک ایسا دن آنے والا ہے جس دن لوگ کو رشتہ داراں تو بچ جان گے ماں باپ بیٹ اولاد تو بچ جائے گی پرا تو دور ہو جائے گا کوئی کم نہیں آئے گا ہوتے کم آئے گا تے کیتا عمل کم آئے گا ہوتے کم آن گیاں تے نیکیاں کم آن گیاں نیکیاں کریں گا نجات دا ذریعہ بن جائے گا نیکیاں کریں گا جنت دا وارث بن جائیں گا نیکیاں کریں گا سونیاں میرے مصطفیٰ نے فرمایا جہنم دی اگ تو بچ جائیں گا فرمایا افشوا السلام سلام نو عام کر دیا کیوں میرے نبی بھی رحمت آپ دا پیغام بھی رحمت ہے اگے میرے مصطفیٰ نے فرمایا وَأَطْعِمُ الطَّعَامَ ہوئے میرے پیارے غریباں مسکیناں نو کھانا کھلایا کرو میری امت دے بکھیاں نو کھانا کھلایا کرو کیوں سونیاں فرمایا میں محمد تو گوارا نہیں اپنی امت دے بکھے دی بک برداشت نہیں کیوں میرے نبی بھی رحمت پیغام بھی رحمت وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ آقا فرماتے نے واصل الارحام اوہ لوگوں رشتہ داریاں جوڑنے والے بن جاؤ رشتہ داریاں توڑنے والے نہ بنو سب تو میری تیری قریبی رشتہ داری کلمے دی رشتہ داری ہے ماما خالہ چاچے والے رشتے بعد اندر تیرا میرا پہلا مقدس محترم رشتہ کلمے دا رشتہ ہے حبیب کبریاء نے فرمایا میرے مصطفیٰ نے فرمایا لوگوں مومن دی مثال اس طرح ہے جی میں بندے دیا چیچی دے اندر تکلیف ہوئے بندے دا سارا جسم بے چین ہو جاندہ ہے اگر ایک بندے دے جسم نو تکلیف ہے ایک مومن نو تکلیف ہے تمام امت مسلمان بے چین ہو جانا چاہیے ہے آج جسم بے چین نہیں خدا دی قسم آج جسم چھنی ہو گئے کوئی بندہ فلسطین دے مظلوم مسلمانہ والنا گیا مسلمان فلسطین دے مسلمانہ دے بچیاں دے تڑپڑے ہوئے لاشے سنو دعوت دے رہے ہیں وہ میرے کلمے دے مسلمان بھائی ہو کتے تسی رہ گئے ہو سانو لوگ لوٹ گئے نے سڑے جسمانو چھنی کر گئے نے میرے محترم بھائی ہو نبی پاک نے فرمایا خونی رشتہ بھی جوڑنا ہے روحانی رشتہ بھی جوڑنا ہے کیوں میرے نبی آپ بھی رحمت آپ دا پیغام بھی رحمت ہے آپ بھی رحمت للعالمین دا پیغام بھی رحمت ہے نبی پاک نے فرمایا خونی رشتے بھی جوڑو تے روحانی رشتے بھی یہ تے پرا دا سکا نہیں پرا نویں جو ویخ دا جو میں سکھ تماکو نو ویخ دا پرا نال ملن واسطے تیار نہیں خدا دی قسمیں
کیسا معاشرہ جس نبی دا کلمہ پڑھے ہے وہ نبی سارا کچھ فرمایا واسیل الارحام ہے میری امت دے لوگو رحمت للعالمین رحمت والے نبی دا پیغام ہے آپس کے اندر رشتہ داریاں جوڑنے والے بن جاؤ جس نبی نے اتنا فرمایا اس نبی دی بات کتنا کا پیرا دیتا ہے اللہ اکبر اللہ اللہ پیار محبت دیاں گلنا دل لگا کے سن دے جایا جے رحمت والے نبی دیاں باتاں میرے مصطفیٰ آپ بھی رحمت آپ دا پیغام بھی رحمت میرے نبی آپ بھی رحمت آپ دی تعلیم بھی رحمت اللہ پاک نے اپنی ذات دا تعارف کروایا فرمایا الحمدللہ رب العالمین جدو اپنے محبوب پیغمبر دی ذات دا تعارف کروایا فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جدو اللہ پاک نے قرآن پاک دا تعارف کروایا فرمایا اِنْ هُوَ إِلَّا ذِكْرَى لِلْعَالَمِينَ جدو بیت اللہ دیاں واریاں آئیاں اللہ پاک نے فرمایا اِنَّ أَوَّلَ بَيْتٍ وُسِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر جی میں عالمین دا رب ہاں تسی عالمین واسطے رحمت بن کے آئے ہو میرا قرآن عالمین واسطے ذکر بن کے آیا اے میرا بیت اللہ عالمین واسطے رحمت بریا پیغام بن کے آیا خدا دی قسم نبی پاک اپنے واسطے بھی رحمت بن کے آئے نبی پاک بیگانیاں واسطے بھی رحمت بن کے آئے نبی پاک مومنہ واسطے بھی رحمت بن کے آئے نبی پاک دینداراں واسطے بھی رحمت بن کے آئے نبی پاک بے دینہ واسطے بھی رحمت بن کے آئے اینج مسجد نبی دی اندر نبی پاک تشریف فرمانے نبی پاک اپنے صحابہ دی اندر بیٹھے نے ایک آن والا بدو آیا انہیں آکے مسجد دی اندر پیشاب کرنا شروع کر دیتا صحابہ دی چہریاں دے رنگ تبدیل ہو گئے غصے دے آثار نظران لگ پہ صحابہ دوڑے میرے نبی نے فرمایا میرے صحابہ رک جاؤ نا فرمایا محبوبہ خیر ہوئے فرمایا نا اس بندے نو کچھ نہ کیا جے اگر پیشاب کر دے بندہ اٹھ گیا اس بندے نو تکلیف ہوئے گی پیشاب رکن دی وجہ تو کوئی پریشانی بنے گی اے میرے صحابہ دنیا والیاں نو تکلیف برداشت ہو سکتی میں محمد نو تکلیف برداشت نہیں آپ بھی رحمت آپ دا پیغام بھی رحمت وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ نبی پاک نے فرمایا جدو تسی رات نو سومنا ہے رات نو بندہ سو گیا اپنے جوتا اتار کے فرمایا جدو تسی صبح اٹھنا ہے انج جوتا نہیں پہن لینا انج جوتی نہیں پہننی فرمایا پہلے اپنی جوتی نو چاڑنا ہے محبوبہ کی بات ہے فرمایا رات دا جوتا اتاریا رکھیا ہے یہ تے اندر کسی موزی چیز نے آکے ڈیرہ نہ لگا لیا ہے میرا امتی پیر داخل کرے تے میری امتی نو ڈاس لوے میری امتی نو تکلیف ہوئے لوکاں نو تکلیف برداشت میں محمد نو برداشت نہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے نبی نے فرمایا لوگو کوئی بندہ اس حال اندر نہ سوئے کہ اس چھات کھلی ہوئے کھلی چھاتے سونا جائز نہیں میرے آقا فرماندے نے وآڑوں نہیں چاہیے کیوں محبوبہ کی بات ہے فرمایا بندے اکثران دی عادت ہوندی نیند اندر چلن دے اے میرا امتی رات نو چھاتے سو جائے تی رات نو اٹھے نیند دی حالت اندر چلنا شروع کر دے تی کوٹھے دی دیوارہ نہ ہویاں ہون یہ چالدہ چالدہ کوٹھے تو نیچے گر جائے انہوں کوئی مالی جسمانی نقصان ہوئے یہ لوکاں و دنیا والے نو برداشت ہو سکتا میں محمد نو برداشت نہیں کیوں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ خدا دی قسم میرے نبی اپنے واسطے بھی رحمت بن کے آئے میرے نبی بیگانے واسطے بھی رحمت بن کے آئے جیک دن مکہ شہر دا چوک ذرا توجہ میرے والے کرے آجے مکہ شہر دے چوک دے اندر ایک آن والا تاجر آیا ہے اپنے جانور لے کے آیا فروخت کرنے واسطے انہیں مکہ شہر دے چوک اندر آوازاں لگانیاں شروع کر دی دیاں گاکاں دا رش لگ کے آئے انہاں گاکاں دے اندر ایک آن والا گاک آیا ہے جنہوں لوگ ابو جہل کہیں دینے سنیا جے دل لگا کے محبت دینار گل سنن والی آئی جے میرے محترم بھائیو یہ ابو جہل آیا انہیں کیا ہوئے تاجرہ اے فلاں سواری جانور میں خریدنا چاہنا انہیں سواری خرید لئی یہ کیا اس
راہی مسافر تاجر نے کہا چودھری سردارا انہیں پیسے نے مینوں پیسے دینا خدا دی قسم جدو اس تاجر نے پیسے منگے انہیں سرداری بخائی انہیں چدراڑ بخائی انہیں کہا میں مکے شہر دا سردار تو میرے کو پیسے لمیں گا پیسے نہیں دیتی چلا گیا یہ بندہ بڑا پریشان ہویا یہ مسافر بڑا حیران ہویا انہوں ٹینشنہ لگ گئیاں انہیں انج نظرہ پائیاں سامنے ویکھیا اتبا شیبہ مکے دے دو اور سردار بیٹھے نے چالدہ چالدہ انہاں دے کولا گیا انہیں جا کے آکھیا مکے دیو چودریو سردارو میں تو آڈے شہر اندر آکے لٹیا گیا میں تو آڈے شہر اندر آکے پریشان ہو گیا ماں پوچھا کی بنیا کیوں پریشان ہو گیا ہے ایک کیا میں پریشان ہیں جو یہاں حجرہ تو آڈے مکے شہر دا مکے شہر دا جڑا تواڈا سردار ہے ابو جہل انہیں میرے کو سواری خریدی جانور خرید دیا ہے تے جدوں میں مانگنا وہاں مینوں اکھاں وکھاندا ہے میرے تے رو پاندا ہے خدا دی قسم مکے شہر دے کافر مکے شہر دے کافر قسمت دے مارے انہاں دی قسمت اندر ایمان کوئی نہیں سی وہ انہاں دی قسمت اندر ایمان دی دولت کوئی نہیں سی خدا دی قسم دوروں آمن لالے جنتاں لے گئے انہاں دی قسمت اندر امام دا خزانہ ہی کوئی نہیں لے گئے جنت کوثر نیران دور آمن والے لے گئے جنت کوثر نیران دور آمن والے حکم نبی دا موڑن والے تے رب نے دور نکالے ہر بحبشوں ہر بحبشوں عراق چھانن گیا اگیرے پانچ نصیب نبی دے چاچے تے رہ گئے وچ ہنیرے خدا دی قسم جنہ نبی پاک دی تابعداری فرما برداری کی تھی اللہ پاک نے انہوں وہ چاہے حبشہ تو چل کے آن والا بلال حبشی کیوں نہ ہوئے وہ چاہے روم تو چل کے آن والا سویب رومی کیوں نہ ہوئے وہ چاہے فارس تو چل کے آن والا سلمان فارسی کیوں نہ ہوئے اللہ پاک نے نبی پاک دی تابعداری کرن دی وجہ کر کے انہوں جنت دا وارث تے مالک بنا دیتا ہے نبی پاک علیہ السلام دی تابعداری کرنے والے باہیں جتھو آئے نے تے خدا دی قسم نبی پاک دیاں مخالفتاں کرنے والے آپ نو ستان والے آپ دے قریبی رشتہ دار مکے دے رہن والے نبی پاک نو ستایا اللہ پاک نے انہیں تباہ و برباد فرما دیتا کیوں نبی پاک نو ستان دے رہنے انہاں آکھے یار ابو جہل جڑا ڈاڈا سردار نا اے میرا مینوں میرے پیسے نہیں دیندا تے لہذا کچھ کرو انہاں شیطاناں دے دل اندر شیطانی خیال آیا انہاں آکھے کیوں نہ نبی پاک دے نال کوئی پرینک کوئی مذاق کوئی شغل میلہ بنائیے انہاں آکھے یار رات تیرا کام کریے وہ کچارا اس راہی مساورنوں کی پتہ انہیں کہا کعبے دے سین اندر نہیں جڑا بندہ بیٹھا انہیں کہا ہاں ہمیں دا نام محمد ہے تے دی بڑی یاری دوستی ابو جہل دے نال سمجھنے پہلے گا کوئی ایدہ بڑا بلپ ہے ابو جہل دے نال تے ایدی سفارش لے جا تیرا کم بن جائے گا دل اندر خیال سی ابو جہل نبی پاک دا دشمن ہے نبی پاک رحیم نے رحمت والے نبی نے نبی ترس کھا کے جائے گا ابو جہل نبی پاک نو چاڑے گا ساڑا مذاق تے میلہ شغل میلہ بن جائے گا کڑی بردہ کیوں آج انہیں پرینک تے مذاق کریے انہیں کہا چلو ٹھیک ہے چالدہ نبی پاک دے کول آیا ہاں کردہ سونے ہوں پتہ لگ گیا بھی توڑا ابو جہل نال بڑا یرانہ ہے او میں نو مکے دے ہو جڑے دو سردار نہیں بیٹھے انہاں دسیں بڑی بڑی گال بات ماندہ ہے تو اچھا نبی پاک فرماندے نے گال کر تو گال کی کرنا چاہنا ہے نبی پاک نے پتہ لگ گیا نہ ظالمہ کوئی میرے بارے منصوبہ بنایا ہے کوئی میرے بارے بری تدبیر سوچی ہے کوئی میرے بارے برا پروپیگنڈا بنایا ہے کوئی میں نے پریشان کرن دی وجہ کر کے کوئی منصوبہ تیار کر لیا ہونے فرمایا جلدی دستن وجہ کیے کی کرنا کی لینا کیے کہنے لگیا سونے میں مسافر راہی بندہ بڑی دوروں سفر کر کے آیا سا تو اڈے شہر اندر آکے پریشان تے لٹیا گیا غریب بندہ ماڑا بندہ یہ ابو جہل نے میرے کو سواری خریدی ہے میں پیسے مانگنا میرے تے رو پاندہ ہے میں نے تڑیاں لگاندہ ہے میں نے اکھاں بخاندہ ہے میرے میں نے پیسے لے کے دیو نبی پاک نے اپنا کمبل سنبھالا فرمایا چلا چلیے نبی پاک علیہ السلام نے کمبل سنبھالیا
میرے مصطفیٰ فرماندے نے چل آ میرے پیارے چل چلیے نبی پاک بھی نال نال اے تاجر مسافر بندہ بھی نال نال چل دیا ابو جہل دے دروازے دے چلے گئے دستک دیتی ابو جہل جلدی جلدی دوڑدا بھج کے آیا دروازہ کھولا سامنے نظرہ نبی پاک دے چہرے انور تے پئیاں فرمایا خیر ہوئے او کیویں آنا ہویا جناب کی گل ہے فرمایا ہوئے ابو جہل اے بندے نو تو کیوں پریشان کیتے یہ دیکھو سواری خریدی لادا ہے جی سواری دے پیسے دے ہن عتبہ تے شیبہ نظرہ لگا کے بیٹھے نے آج کوئی نہ کوئی مذاق بنے گا نبی پاک نو ابو جہل بڑا ستائے گا بڑا پریشان کرے گا جاڑے گا مذاق شغل میلہ چنگا لگے دا انہیں نبی پاک نو خدا دی قسمیں ہمت ہی نہ رہی کہ جملہ بول دیئے جلدی کیا کرو جا کے پیسے لے آنتے راہی مسافر دے ہاتھ اندر رکھ دیتے انہاں دیاں ساریاں امیداں دے پانی پہ گیا بھی بانے کی گیا ابو جہل نو میں آمینہ دلال نو ابو جہل دے دروازے تے کر لیا ہے انہیں پیسے پھڑا دیتے نے صبح ملاقات ہوئی سارے چودریاں دی اب تو بعد شیبان نے یار تو کل چنگا کام کیتا ہی بھی تیرے دروازے تے میں آمینہ دلال پیجے کوئی مذاق کوئی شغل میلہ ہوئے گا تو چاڑیں گا تو جلدی جلدی گئے تے لے آکے پیسے تڑی تے رکھ دیتے انہیں کہا گالے یار تاڑی بھی ٹھیک ہے ورنہ اللہ دی قسم چاہ کیا نا میں نو قسم پیدا کرنے والے رب دیو گال تاڑی بھی سچی لیکن میری بھی سن لو جدو آمینہ دلال نے اپنے آن دا مقصد بیان کیتا میرے کو پیسے منگے میرے اندر ہمت ہی نہ رہی وجہ کی گال کی فرمایا میں بیکھیں آمینہ دے سجے آمینہ دے کھبے دو بڑے بڑے شیر نے جڑے منہ پڑھتے کھڑے سن اگر میں شان نبوت اندر ذرا بھر بھی جملہ بے ادبی والا بول دوں میں نو چیر پھاڑ دیں دے میرے اندر ہمت ہی نہیں رہی میں جلدی جلدی پیسے لے آکے اس بندے دے ہاتھوں تے رکھ دیتے نے نبی پاک اپنے واسطے بھی رحمت بیگانے واسطے بھی اور بولو یہ تاڑے واسطے رحمت نے بولو اور ہور بولو نبی پاک سارے واسطے رحمت بن کے آئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ نبی پاک علیہ السلام اپنے واسطے بھی رحمت بیگانے واسطے بھی رحمت نبی پاک علیہ السلام مسئلہ بیان کر رہے واج فرما رہے مسئلہ بیان کر دیا نبی پاک علیہ السلام فرمایا اگر میں نے میری امت تے مشقت نہ ہوندی تے میں ہر نماز تو پہلے مسواک نو فرض کر دیندہ خدا دی قسم ایڈیاں چھوٹیاں گلنا چاہیے امت دا احساس کرنے والا غمخار نبی پاک فرماندے نے میرا دل کر دے اگر میں حکم دے دیتا فرض ہو جانی ہے تے میری امت واسطے مشقت بنے گی یہ مشقت میں برداشت کردہ نہیں کیوں نبی پاک آپ بھی رحمت ہے آپ دا پیغام بھی رحمت وما ارسلناک الا رحمت للعالمین میرے محبوب پیغمبر علیہ السلام دنال پیار کرنے والوں دیوانیوں پروانیوں ذرا غور دینا سنیا جے نبی پاک علیہ السلام رمضان شریف آگیا رمضان المبارک دا مہینہ آگیا نبی پاک نے ایک دن تراویحاں پڑھائیاں صحابہ نے بڑا پیارا دل لگا کے قرآن سنیا دوسرے دن نبی پاک پھر تراویحاں پڑھائیاں نبی پاک دے صحابہ پھر دل لگا کے قرآن سنیا تیسرے دن نبی پاک دے صحابہ دا ذوق شوق پڑ گیا مسجد نبی اندر جگہ کوئی نہیں مسجد نبی اندر صحابہ دا جمع غفیر ہے نبی پاک نے تیسرے دن ذوق شوق صحابہ دا بے گیا تراویحاں پڑھا چھڑیاں چوتھے دن ہویا صحابہ دا اور جمع غفیر ود گیا خدا دی قسم نبی پاک مسجد نبی اندر تشریف نہ لے کے آئے آپ نے اپنے گھر اندر قیام اللیل کر لیا آپ نے اپنے گھر اندر نماز تراویح ادا کر لے صبح صحابہ دنال ملاقات ہوئی صحابہ عرض کر دینے سونیو رات سی تواڈا انتظار کر دے رہ گئے تو سی مسجد اندر تشریف نہ لے کے آئے نبی پاک فرماتے میرے صحابہ تو آٹا ذوق تے شوق پہ کہ میں ڈر گیا تھا جس طرح اللہ پاک نے فجر زور عصر مغرب عشاء میری امت تے فرض کر دیتی ہے یہ تواڈے ذوق والے وے کہ کتے اللہ نماز تراویح بھی نہ فرض کر دے خدا دی قسم کیڑا غمخار نبی ہے انی مشقت بھی اپنی امت واسطے برداشت نہیں کرتا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ نبی پاک علیہ السلام آپ بھی رحمت آپ دا پیغام بھی رحمت ہے خدا دی قسم آپ اپنے واسطے بھی رحمت بن کے آئے آپ بیگانے واسطے بھی رحمت بن کے آئے قرآن دا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ فرمایا نبی پاک رؤوف رحیم بن کے آئے نبی پاک رحمت والے نبی بن کے آئے
نبی پاک دکھیاں نو سینے لان والے بن کے آئے نبی پاک غم خاراں دیاں گٹھڑیاں اٹھان والے بن کے آئے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود خاک جوہر جاہر لٹائے خوشی اپنی آراں کے غم میں بلا دی دیا جس نے درد اسے بھی دعا دی خدا دی قسم نبی پاک نو لوگ گالیاں کڑ دے نبی پاک انہاں نو دعاواں دین دے لوگ نبی پاک نو مار دے نبی پاک انہاں نو دعاواں دین دے حضرت ابو ہریرہ مسجد دے اندر آئے نے آپ نے دیکھا ابو ہریرہ بڑا پریشان ہے نبی پاک نے فرمایا ابو ہریرہ خیر ہوئے پریشان ہے فرمایا سونیوں کی پوچھ دے ہو جس دن دا کلمہ پڑے آئے اس دن دی اماں گاڑیاں بڑا کڑ دیئے ناڑ اماں تانے بڑا دین دیئے ناڑے امی گاڑاں کڑ دی ناڑے تانے دین دیئے اماں ناڑ توڑی شان دے اندر گستاخی کر دیئے سونیوں کی کنا تسی نبی پاک ہو اور کوئی اماں دی جگہ تے ہوندا میں بیکھدا میری نبی دی شان اندر بے ادبی کیویں کردا ہے سونیوں تسی ماں دی عظمت بھی دس دے ہو تسی ماں دی شان جو دس دے اس واسطے میں کچھ کہہ نہیں سکدا نبی پاک فرماتے نے کوئی گل نہیں ابو ہریرہ اگر تیری اماں گالیاں کڑ دیئے میں تی شفیق تے رحیم نبی بن کے آیا ہسی تیری اماں واسطے دعا کر دینے نبی پاک نے فرمایا اللہم اہدی امہ ابی ہریرہ اللہ ابو ہریرہ دی مانو ہدایت عطا فرما اللہ ابو ہریرہ دی مانو اللہ ایمان دا خزانہ عطا فرما دے حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے دعاواں کر دیتیاں میں دوڑ پیاما مسجد نبی دے اندر میں سوچ دا جا رہا ماں آج جا کے میں نبی پاک دیاں دعاواں پہلے پہنچ دیاں نے یا ابو ہریرہ پہلے پہنچ دا ہے فرمایا میں اپنی اماں دے دروازے دے پہنچیا ماں میرے جان تو پہلے میرے گھر دے اندروں پانی دے چھلکن دیاں آوازاں آ رہیاں برتن کھڑکن دیاں آوازاں آ رہیاں میرے دل اندر خیال آیا ابو ہریرہ تیرے نبی دیاں دعاواں پہلے پہنچ گئیاں فرمایا میری امی غسل کر کے باہر نکلے تے سما تے منظری کچھ عجیب ہے میرے نبی نے میری اماں دے چہرے سر دے اندروں پانی ٹپک رہا تے ہونٹاں تے توحید دے جملے چمک رہے ہیں میری اماں پڑھ رہی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ جیڑی اماں نبی پاک دی شان اندر نزیب جملے بولن والے وہ نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے خدا دی قسم نبی آپ بھی رحمت آپ دا پیغام بھی رحمت وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ خدا دی قسم پتھر مارن والے نبی پاک نو پتھر مار دینے تے نبی پاک فرمان دینے وہ پتھر مار کے اپنے سینے ٹھنڈے کرنے والو ذرا میری بھی گل سن لو نا وہ پتھر مارن والے یارا جے تو میرے نیڑے آویں ایسا تینوں سینے لاواں تے تو سدھائی جنت جامیں وہ پتھر مارن والے آؤ تے صحیح میرے قریب ایسا سینے لاواں گا جنت دے وارث بن جاؤں گے خدا دی قسم میرے نبی اپنے واسطے بھی رحمت بن کے آئے میرے نبی بیگانے واسطے بھی رحمت بن کے آئے میرے نبی حیوانہ واسطے بھی رحمت بن کے آئے حیوانہ واسطے کی میں رحمت بن کے آئے نے حضرہ محبت دینا سنی میں دسنا چاہ رہا ہوں نبی پاک مسجد نبی دے اندر تشریف فرما رہے آپ مسجد دے اندر بیٹھے نے ایک آن والا اونٹ آیا ہے نبی پاک دے سامنے گھٹنے ٹیک کے بے گیا ہے میرے مصطفیٰ دے سامنے گھٹنے ٹیک کے بے جاندہ ہے میرے مصطفیٰ فرمان دینے وہ آنے والے جانور کی میں آیا ہے صحابہ فرمان دینے سنو انج لگ رہے جی میں اونٹ نبی پاک دے نال گلاں کر رہا ہے نبی پاک دے نال باتاں کر رہا ہے نبی پاک دے نال گلاں باتاں کر رہا ہے نبی
پاک دے صحابہ عرض کر دینے نبی پاک دے پوچھا سونے اونٹ کی میں آیا آمینہ دلال نے فرمایا میرے صحابہ یہ آیا ہے رحمت والے نبی جی میرا مالک میرے تے بڑا ظلم کردہ ہے میں نے چارہ کم ڈال دے تے میرے تو کم زیادہ لیندہ ہے یہ اپنے مالک دیا آگے شکایتاں لگا رہا ہے میرے مصطفیٰ نے فرمایا میرے صحابہ یہ تے مالک نو بلا کے لیا ہونا صحابہ نے یہ تے مالک نو بلایا فرمایا اوہ اللہ والے اے تیرا اونٹ نبی پاک دی عدالت دے اندر شکایت لے کے آیا ہے کیوں تو اپنے انو تنگ کرنا ہے کیوں تو انو پریشان کرنا ہے کیوں تو انو غم صدا کرنا ہے نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والا خدا دی قسم آپ اپنے واسطے بھی رحمت بن کے آئے آپ بیگانے واسطے بھی رحمت بن کے آئے آپ حیوانہ واسطے بھی رحمت بن کے آئے نہیں سمجھے ایک اور واقعہ سنو نا نبی پاک جا رہے ہیں مدینے دے بازار اندر چل دیاں رستے دے اندر یہودیاں دے نال ملاقات ہوئی یہ یہودیاں ایک ہرنی نو پکڑیا ہویا ہے نبی پاک گزرن لگے نے یہ ہرنی کہندی وے رب دیا نبیہ وہ جگ دیا نبیہ میری گل سن کے جا نبی پاک رک گئے نے اس ہرنی دی گل سنن واسطے یہ ہرنی کیوں گل کی تھی خدا دی قسم کوئی نبی علاقے دا نبی بن کے آیا کوئی نبی حضرات بستی دا نبی بن کے آیا کوئی نبی صوبے دا نبی بن کے آیا کوئی نبی ملک دا نبی بن کے آیا کوئی نبی 100 سال واسطے نبی بن کے آیا کوئی 900 سال واسطے نبی بن کے آیا کوئی 950 سال واسطے نبی بن کے آیا میرا نبی ایسا نبی ہے جدو آمینہ دلال دیاں واریاں آئیاں اللہ پاک نے قیامت دیاں دیواراں تک نبی بنایا جگ دا نبی بنایا میرے مصطفیٰ نے ساری کائنات واسطے آپ مشرق دے بھی نبی مغرب دے بھی نبی جنوب دے بھی نبی شمال دے بھی نبی نے نبیاں دے نبی نے رب دے نبی نے جگ دے نبی نے ہرنی نے کیا سونے ہو میری ایک گالے میرے نال کچھ تعاون کرو فرمایا ہرنی بول کی آخنی ہے کی گال کی فرمایا سونے جدو صبح نکلی سنہ کروں بچے پکھے سن ستے پہ سن بچے نو دودھ بھی نہیں پلایا بچے پیاسے بھی نے تے پکھے بھی نے بچے پیاسے بھی تے پکھے بھی نے دودھ پلا کے نکلی نہیں سوڑی ایک دن کنی قدرات نکلے آئیاں سونے ہو اینا یہودیاں میں نو لیا ہے پکڑ تے میرے نال تعاون کرو میں نو تھوڑی جی اجازت لے دیو میں ہونے اپنے بچے نو دودھ پلا کے میرے ملا کے ہونے ہی واپس آ جائیں گی نبی پاک آکھا یہودی اس ہرنی نو چھوڑ دیو انہیں کہنے کوئی نہیں آنے جانور ہے نبی پاک فرماندے نے میں اس ہرنی دی ضمانت بہنا خدا دی قسم نبی پاک جانوراں واسطے بھی رحمت فرمایا میں ہرنی دی ضمانت بہنا جتنی دیر ہرنی نہیں آئے گی میں محمد نہیں اٹھاں گا نو چھوڑ دیو انہیں آزاد کر دیتا ہرنی گئی ہرنی جا کے اپنے بچنوان دی جلدی کرو دودھ پی لو میں نو راج کے تک لو مل لو خیر ہوئے ماں کی گالے فرمایا میں یہودیاں دے قبضے اندر ساں 14 طبقہ دا سردار میری ضمانت بیٹھا ہے میں آمینہ دلال وعدہ کر کے آئیں گا میں بچنوں دودھ پلا کے واپس آ جاں گی یہودیاں دے کوڑ آمینہ دلال بیٹھے نے جلدی کرو دودھ پی لو ہو سکتا ہے آج تو بات تو آڈی ماں دا چہرہ تسی نہ بیک سکو نہ اپنی ماں دا دودھ پی سکو خدا دی قسم ماں ہی ہوں دیئے چاہے جانوران دی ماں ہوئے چاہے انسانہ دی ماں ہوئے ماں دی عظمت شان نبی پاک نے بڑی بیان فرمائی نبی پاک علیہ السلام ضمانت بیٹھے نے یہ حضرات ہرنی دے بچیاں نے کئیاں دودھ پیتا دے کئیاں نہ پیتا کیا اے اماں نبی پاک علیہ السلام اگر تو آڈی ضمانت بیٹھے نے تو پھر اسی بھی تو آڈے نال چالنے ہیں اسی بھی یہودیاں دے قبضے اندر آ جانگے ناڑے یہودی سنم پکڑ لین دے ناڑے 14 طبقان دے سردار دی زیارت ہو جائے گی حجت دنیا دے کڑی دے 10 منٹ بھی نہیں گزرے سن یہ ہرنی بھی چلی ہرنی دے بچے بھی چلے ہرنی بھی آ رہی تھے ہرنی دے بچے بھی آ رہے نے ہیں جی یہودی بیٹھے نبی پاک علیہ السلام بھی بیٹھے نے نبی پاک علیہ السلام فرمایا یہودیو اور سامنے تک کو ہرنی آ رہی ہے ہرنی بھی میں نو من گئی ہے تسی نہیں منیا خدا دی قسم سارا مندر ویکھیا یہ سمجھ کچھ اور بن گیا انہاں یہودیاں جدو ویکھیا کہ ہرنی آن دی پئی ہے خدا دی قسم ادھر میرے وال ویکھیا جے انہاں کیا سونیو جلدی کرو اپنا مرید پڑھاؤ جلدی کرو سنو کلمہ پڑھاؤ کلمہ پڑھ کے سارے دے سارے یہودی مسلمان ہو گئے فرمایا سونے آج تو بعد ہرنی بھی آزاد تسی بھی آزاد نبی پاک فرمایا تسی کلمہ پڑھ لے آیا آج تو بعد جہنم دی آگ تو تسی بھی آزاد
فرمایا تسی کلمہ پڑھیا تسی بھی آج تو بعد آزاد. ایسا رحیم نبی, ایسا رب دا نبی, جگ دا نبی. آپ چرندیاں پرندیاں شجراں حجراں دے بھی نبی نے, پرندیاں دے بھی نبی تے حجراں تے شجراں. شجر کنوں آندے نا درختاں دے بھی نبی نے. مسجد نبی دے اندر ایک درخت سی کھجور دا سکا تنا, نبی پاک کو دینا ٹیک لگا کے جمعہ پڑھایا کر دے. ایک صحابہ اللہ پاک نے توفیق دیتی, انہیں کی کیتا اللہ دے رسول واسطے ممبر بنوایا. نبی پاک نے ممبر بنان کے مسجد نبی چاہ گیا. آپ علیہ السلام نے ممبر دے تشریف فرمایا کے خطبہ ارشاد فرمایا. خدا دی قسم صحابہ بیان کر دے, اساں اپنی کنی سنیا اکھی ویکھیا او کھجور دے تنے دیاں سسکی دیاں رون دیاں آوازاں انج آ رہیاں, سسکی دیاں آوازاں انج آ رہیاں جی میں بچہ ماں دی جدائی اندر ہوندہ ہے. نبی پاک جلدی جلدی ممبر تو اترے نے, آپ آئے, آپ نے آن کہ اس کھجور دے سکے تنے نو سینے نہ لایا. فرمایا او میرے صحابہ, میں محمد تو درختان دا رونا بھی برداشت نہیں, وما ارسلناک الا رحمت للعالمین. نبی پاک تو حجران تے شجران دے دکھ بھی برداشت نہیں. اللہ اکبر اللہ اللہ. نبی پاک امت دے کیڑے غمخار نبی بن کے آئے. نبی پاک علیہ السلام نو اکو ہی, نبی پاک علیہ السلام نو غم, نبی پاک نو اکو ہی فکر ہے. زیادہ تو زیادہ لوگوں جہنم تو نکل کے جنت دے وارث بن جان. آپ قرآن سنیے, قرآن میں پڑھا. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. نبی پاک دی ایک کوئی ہیرہ سے لوگ زیادہ تو زیادہ ایمان دے اندر داخل ہو جانا, لوگ زیادہ تو زیادہ اسلام قبول فرما لینا. حضرت توجہ دلا سنیا جے, نبی پاک مسجد نبی دے اندر مسئلے بیان کیتا کر دے. نبی پاک دی محفل دے اندر ایک یہودیاں دا بچہ آ کے بیعہ کر دا. تھوڑے دن گزر گئے, یہودیاں دا بچہ نہ آیا. نبی پاک علیہ السلام نے فرمایا او میرے صحابہ یہودیاں دا بچہ نظر نہیں آندا. صحابہ عرض کر دینے سونے ہو وہ بچہ بیمار کر دے اندر. نبی پاک فرمایا چلو آؤ تعزیت کر کے آئیے, چلو آؤ اعتمادداری کر کے آئیے. خدا دی قسم اج پرا دی اعتمادداری نہیں کردا, اج پرا دے دروازے تے نہیں جاندا. ایک ایسا شفیق نبی ہے, ایک ایسا رحمت والا نبی ہے, یہودیاں دے دروازے تے جا رہا ہے. نبی پاک علیہ السلام چل دے اس یہودی دے دروازے تے آئے نے. دستک دیتی یہودی دا بچے, یہودی بچے دا باپ بار آیا. انہیں ویکھیا آمینہ دے لائے نے, 14 طبقہ دے سردار آئے نے. انہیں کہا خیر ہوئے سونے ہو کی میں آنا ہویا. فرمایا تیرے بیٹے دی اعتمادداری واسطے. اللہ اکبر. نبی پاک نو اگے کار اندر لے گئے. آپ بچے دی کیفیت ویکھ رہے نے, بچہ موت دی کشمکش اندر ہے. خدا دی قسم بچہ موت دی کشمکش دی جنگ لڑ رہا ہے. نبی پاک بچے والے ویکھیا کہ میرے بیٹے کلمہ پڑھ لے مسلمان ہو جا. انہیں بچے ہیں جب اپنے باپ وال نظرہ پائیاں. یہ باپ نے آکھیا میرے بیٹے 14 طبقہ دا سردار آیا ہی, ایسے سردار نو خالی نہیں موڑی دا, کلمہ پڑھ لے تے مسلمان ہو جا. انہیں خدا دی قسم کلمہ پڑھیا, مسلمان ہو گئے. ادھروں کلمہ ختم ہویا, ادھروں جسم دے اندر روح پرواز ہو گئی. نبی پاک دیاں اکھاں برزیاں, جتھے نبی پاک دیاں اکھاں برزیاں ہوتے خوشی دی بھی انتہا. صحابہ بیان کر دے نبی پاک انہیں خوش ہوئے. اللہ پاک دا شکریہ ادا کیتا. اللہ تیرا شکر ہے میری تھوڑی جی محنت نال ایک بندہ جہنم دی آگ دو بچ گئے, جنت دی جی ٹی روڑ تے آ گیا ہے. اے میرے مصطفیٰ خدا دی قسم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. ایک ہیرہ سے نبی پاک نو لوگ زیادہ تو زیادہ اسلام اندر داخل ہو جانا. آپ نو کتنا پیار امت دینال, آپ نو کتنی محبت امت دینال. نبی پاک علیہ السلام دا ایک صحابی جدا نام عبداللہ ہے, شراب پیتی ہے نے, ایک دن شراب پی لئی. اللہ اکبر. صحابہ پکڑ کے نبی پاک دی عدالت اندر لے آندہ. حضرت سنی توجہ دینال. نبی پاک فرمایا نو کوڑے مارو. کوڑے مارے گئے. جدو
جدو کوڑے ود جان گناہ دی سزا مل جائے پھر گناہ باقی نہیں رہندا نبی پاک دے پاس صحابہ کیا تیرے تے لعنت ہوئے نبی پاک فرمایا اور میرے صحابہ میرے عبداللہ نو مندے بول نہ بولو میرے عبداللہ تے لعنت نہ پاؤ تو انہوں نہیں پتا عبداللہ اللہ نال بھی محبت کردہ ہے تے اللہ دے رسول نال بھی محبت کردہ ہے میں محمد نو گوارا نہیں کوئی میرے صحابی نو اینی گل بھی کرے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم آقا علیہ السلام کتنے غمخار اپنی امت دے کتنا پیار کرنے والے امت دے نال حضرت توجہ دے نال سنیا جے نبی پاک مسجد نبی دے اندر تشریف فرمانے آپ دیکھ غلام آن والا آیا ہے آکے عرضاں کردہ سونے ہو اے میرے پیارے نبی جی میں عمل زوجیت کر بیٹھا وہاں اپنی بیوی دے نال روزے دی حالت اندر ہم بستری کر بیٹھا وہاں سونے ہو ذرا سون کی کرا میرے مصطفیٰ نے فرمایا اے میرے صحابی تین غلام آزاد کر دے فرمایا سونے ہو طاقت کوئی نہیں میرے آقا فرماندے نے پھر 2 مہینے 60 دنہ دے روزے رکھ فرمایا سونے ہو جسم کمزور ماڑا نہیں رکھ سکتا نبی پاک نے فرمایا میرے صحابی پھر 60 دنہ 60 مسکینہ نو کھانا کھلا نبی پاک نے جدو انی گل کی دی فرمایا سونے ہو گھر اندر ڈنگ دا آٹا کوئی نہیں 60 نو کھانا کی تو کھلاما میرے اندر تے اینی بھی طاقت نہیں میں 4 بندیاں نو کھانا کھلا دے ماں سونے ہو میں 60 نو کھانا کی تو کھلاما آقا فرمانتے نے پھر آجا میرے قریب ہو کے بہ جا تھوڑی دیر گزری ایک آن والا نبی پاک دا غلام آیا انہیں ٹوکرا کھجوران دا سر تے سجایا ہویا نبی پاک نو تحفے دور آکے پیش کیتا نبی پاک فرمایا میرے صحابی تیرا کم بن گیا جلدی کر کھجوران لے جا مدینے دے 60 مسکینہ اندر تقسیم کریا اللہ تیرا کفارہ قبول کر لے گا انہیں جڑی اگے گل کی دی خدا دی قسم انہیں فرمایا سونے ہو پورے مدینے دے اندر میرے تو وڈا مسکین ہی کوئی نہیں میرے تو وڈا غریب ہی کوئی نہیں خدا دی قسم صحابہ دیاں ٹائیاں نکل گئیاں فرماتے نے نبی پاک انہیں مسکرائے آپ انہیں مسکرائے آپ دے دندان مبارک نظر آن لگ گئے نبی پاک فرماتے جا برنج کر ایک کھجوراں کار اندر لے جا خود بھی کھا بچان بھی کھلا بیوی نو بھی کھلا اللہ تیرا کفارہ قبول فرما لے گا لقد جاءکم رسول من انفسکم علی عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی پاک علیہ السلام خدا دی قسمیں اپنے واسطے بھی رحمت تے بیگانیاں واسطے بھی رحمت بن کے آئے نبی پاک علیہ السلام تشریف فرمانے آپ علیہ السلام دنال پیار کرنے والے ہو دیوانیوں پروانیوں نبی پاک علیہ السلام نو فکر کتنی امت دا اور غم کتنا آپ دا ایک صحابی ہے جنہوں عبداللہ ذوالبجاد دین آکھیا جاندہ ہے حضرات غزوہ تبوک دا موقع آیا اینا فجر دے ٹائم اچھی قرآن پڑھیا کردہ بڑا اچھی قرآن نبی پاک علیہ السلام نے ایک صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اے فجر دے ٹائم مسجد دے اندر آیا فرمایا اے عبداللہ یارا تو اچھی قرآن پڑھنے لوگ سنتا ادا کر رہے ہوں خلل پیدا ہوں دے آہستہ پڑھیا کر نبی پاک بھی تشریف لے کے آئے فرمایا اے میرے پیارے عمر فاروق جی اے میرے عبداللہ ذوالبجادین کچھ نہ کہو فرمایا محبوب خیر ہوئے فرمایا عبداللہ ذوالبجادین 2 ٹاٹا والا ہوئے جڑا قرآن بدلے سب کچھ چھٹ آیا ہے خدا دی قسم نبی پاک نو اینی گل بھی برداشت نہیں وما ارسلناکا الا رحمت للعالمین آپ اپنے واسطے بھی رحمت آپ بیگانیاں واسطے بھی رحمت نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والے ہو دیوانیوں پروانیوں غزوہ تبوک دا موقع نبی پاک میدان دی طرف جا رہے ہیں میدان دی طرف یہ سیدنا عبداللہ ذوالبجادین بھی نبی پاک دے نال نے نبی پاک علیہ السلام دے نال آقا علیہ السلام دے کول آئے آکے آنے نے سونے دعا کرو نا اللہ میں نے شہادت دی موت عطا فرما
دے. نبی پاک فرمایا جا جا کے او فلان درخت دا تیلا لے کے آ, چھلکا لے کے آ. چھلکا لے کے نبی پاک دے کول آیا. نبی پاک چھلکا اس بازو تے پکڑ کے فرمایا اے اللہ میں تیرا نبی دعا کرنا اے عبداللہ دا خور میں کافراں تے حرام قرار دے دیتا. حضرت عبداللہ ذوالفجادین حیران پریشان ہو گئے. فرمایا میں نبی پاک نو آکھیا اللہ میں شہادت دی موت عطا فرمائے. نبی پاک نے میرے خونوں کافراں تے حرام قرار دے دیتا ہے. فرمایا سونیو میں تے شہادت دی موت چاہندا سا. نبی پاک فرمائے میرے پیارے عبداللہ ذوالفجادین جی اگر تسی بخار دی حالت اندر بھی فوت ہو گئے تد بھی اللہ تعالیٰ شہادت دا مقام عطا فرمائے گا. پھر تھوڑی زیادہ دیر نہیں گزری, تھوڑا جا گے گئے نے آپ عبداللہ نو بخار چڑھیا. خدا دی قسم غزوہ تبوک دے میدان پہنچن تو پہلے آپ فوت ہو جاندے نے. انا للہ انا و انا الیہ راجعون. نبی پاک تشریف لے کے آئے, آپ نے اپنے یار دا دیدار کیتا, کفن و دفن دا انتظام کیتا. فرمایا میرے پیارے واسطے لاحد والی کچی قبر تیار کرو. خدا دی قسم پھر لقد امید رو رو کے نبی پاک نے اپنے یار دا جنازہ پڑھایا. پھر لاحد والی کچی قبر تیار کی تھی. قبر دے اندر خود نبی پاک اترے. آپ دی زندگی دیاں 5 قبرانے جنہاں دے اندر نبی پاک پہلے آپ خود اترے نے. 3 عورتاں دیاں, 2 بندیاں دیاں, 4 دا تذکرہ پھر صحیح. 5ویں قبر عبداللہ ذوالفجادین دیئے. نبی پاک علیہ السلام نے اللہ دیاں اٹھاں میں آپ چنیاں. خدا دی قسم پھر حضرت عبداللہ ابو بکر و عمر نے فرمایا اے میرے یارو اے عبداللہ ذوالفجادین دی ادبن احترامن لاش نو میں نو پکڑاؤ. پکڑایا گیا. نبی پاک نے اپنے ہاتھ مبارک دے نال میت نو رکھیا. پھر آپ نے دوبارہ اٹھاں چنیاں, مٹی ڈالی گئی. پھر رو رو کے نبی پاک نے دعا کی تھی. فرمایا اللہ میں تیرا نبی بھی میں اپنے صحابی تے راضی, اللہ تو بھی میرے صحابی تے راضی ہو جا. عبداللہ بن مسعود فرماندے نے فرمایا جدو نبی پاک نے گلاں کیتیاں میرے دل اندر خواہش پیدا ہوئی کاش اج جنازہ میرا ہوندا, قبر میری ہوندی, دعا منگن والے آمینہ دے لال ہوندے. اس قدر نبی پاک اپنے صحابہ اور اپنی امت دی فکر کیتا کر دے. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیکم بالمؤمنین رعوف الرحیم. گل ختم نہیں ہوئی. انشاءاللہ 2 بجے آپ مقامہ دے آئے اپنی مرضی نال جاؤں گے. میری مرضی نال گل ہونی شروع ہونی ہے. نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والے دیوانیوں پروانیوں نبی پاک علیہ السلام آئے اپنی مرضی نال جے جانا اپنی میری مرضی نال, کیونکہ تسی اپنی مرضی نال آؤ میں اپنی مرضی نال مقامہ دے صاحب بدابر کریے. 6 مہینے سال ہو چلے خدا دی قسم میں کہہ تھک گیا. تسی نہیں مننی ہن آئے میں تہاڈی نہیں مننی. ذرا تسی بھی بیٹھے رہو, تسی ویلے ہو میں بھی ویلا, تو جو میرے وال نبی پاک علی خدا دی قسم عنوان دی کمی نہیں. اللہ دی رحمت توفیق نال اثر تک لگیا رہا موضوع پھر نہ مکے. اے میرے رب دی رحمت میں احساس کردا تے چلو کوئی جان نہیں او جانے 45 منٹ کو وعدہ گھاٹا ہو جاتا ہے, لیکن تسی نہیں نہ ہن میں پھر آج میں آپ دا پھر وعدہ گھاٹا پورا کریے اگلے جمعے ویکھی جائے گی. نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والیوں دیوانیوں پروانیوں آپ نو کتنی فکر. محمد تو ود کے کون غم خارے انج امت دا کردہ خیال اور کون. نبی پاک علیہ السلام نو کتنا غم امت دا. آپ علیہ السلام نے فیصلہ کر لیا. آپ فرماتے ہیں میں مکے تو علاوہ اور قبیلیاں اندر بھی جا کے واضح و نصیحت کرانگا, اللہ دا پیغام پہنچاواں گا, توحید دا اعلان کرانگا. نبی پاک علیہ السلام نے اللہ مکہ مکرمہ چھوڑیا. آپ طواف دی وادی اندر چلے گئے. طواف دی وادی اندر جا کے نبی پاک نے اللہ دی توحید دا اعلان کیتا. فرمایا او مکے او طواف دے سردارو چودریو اللہ دے اللہ اکبر توحید نو اپناؤ, اللہ دے پیغام نو اپنا لو. نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والو یہ طواف دے بستی دے یہ چودریاں وڈیریاں ظالمہ خدا دی قسم نبی پاک دی بڑی بے ادبی کی تھی. آپ دی بڑی بے ادبی کی تھی. آپ نو بڑا ستایا پریشان کیتا. یہ نہ کیا کہ نہ اپنے غلاماں نو نوکا چاکرہ نو حکم دیتا کیا میرے غلام وہ ساڑھے نوکروں چاکروں اپنیاں
جھولیاں اندر پتھر پا کے محمد نو مارنا شروع کر دیو. خدا دی قسم ہے انہاں نوکراں چاکراں نبی پاک نو پتھر مارنے شروع کر دیتے. نبی پاک نو پتھر برس رہے. آپ علیہ السلام نو انہیں پتھر مارے. اے مکے سردہ مکے تو آپ دے سردار آپ نو گاڑیاں کڑ رہے. انہاں دے غلام نبی پاک نو خدا دی قسمیں پتھر مار رہے. آپ نو انہیں پتھر مارے انہیں پتھر مارے. آپ انہیں زخمی ہو گئے. خدا دی قسم انہاں جسم اندروں خون نکلیا. آپ دے جوتے مبارک خون دے نال پر گئے. خدا دی قسم آپ دا جسم دے اندروں خون بہ رہا. سیدنا زید بھی نبی پاک دے نال فرمایا ہے میرے پیارے جلدی کرو. سیدنا زید اگے بڑھے نبی پاک نو بچان دی کوشش کی تھی. لے کے تو آپ بستی دے اندروں باہر نکلے. نبی پاک دا خون بہندا جا رہا. آپ دا خون جسم دے اندروں انج بہ رہا جویں خدا دی قسم پانی پیندا. آسمان تو ایک بدل بھی آیا. جبریل امین بھی آ گئے. نبی پاک ہم صدا پریشان ہو کے مکے دی طرف جا رہے. فرمایا سونیوں اگر تسی آج اجازتاں دے دیو اے جڑا بدل آیا ہے پانی والا بدل نہیں نوکدار پتھر لے کے آیا ہے. تسی اجازتاں دیو پتھر انہاں نو وجن گے زمین اندر ہی دسن جان گے. نبی پاک فرمایا نہیں. فرمایا پھر دوسری اجازت دیو میں انہاں نو دو پہاڑاں دے درمیان مسل دینا. جڑی نبی پاک گل کی تھی خدا دی قسم. آج کوئی ساڑھے ورگا ہوندہ کہندہ رگڑ دے جبریل امین جی. نبی پاک فرماتے نا جبریل میں اللہ دے کو امید رکھنا کہ اللہ ندیاں نسلان اندر ایسے لوگ پیدا فرمائے گا جڑے اللہ دی عبادت کرنگے تے اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانگے. میرے مصطفیٰ خدا دی قسم آپ نو پتھر بجے آپ نے بددعا نہیں کی تھی. اے اتنا غمخار نبی. اے نبی پاک اینا امت دی فکر کرنے والا نبی. لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. آپ نو ایک ہی رسے لوگ زیادہ تو زیادہ ایمان لے کے آ جانا. لوگ زیادہ تو زیادہ جہنم دی آگ تو بچ جانا. حضرت توجہ کرے آجے اے نبی پاک علیہ السلام نو کنی فکر. زمین تے بھی امت دی فکر آسمان تے بھی امت دی فکر. قرآن بولا فرمایا سبحان اللذی اسرا بی عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. فرمایا اللہ پاک نے پاک کی اوزاد جس ذات نے رات کو جسے دے اندر اپنے محبوب نو سیر کروائی. اپنے نبی نو سیر کروائی. اپنے پیغمبر نو سیر کروائی. مگر حرم تو لے کے بیت المقدس تک پھر بیت المقدس تو لے کے ایک اسمان دو اسمان تین اسمان سات اسمان تے سدرۃ المنتہا. خدا دی قسم آسمان تے بھی نبی پاک اس امت نو نہیں بھولے. حضر میرے والے کیا جے نبی پاک علیہ السلام سدرۃ المنتہا تے چلے گئے. آسمان والے رب دے نال ملاقات پڑھتے درائق دے اندر باتاں چیتاں ہوئیاں. اللہ پاک نے تحفے دیتے. انہاں تحفیاں دے اندر 50 نمازاں دا تحفہ نبی پاک لے کے واپس آ رہے. 6ویں آسمان تے حضرت موسیٰ پیغمبر دے نال ملاقاتاں ہوئیاں. فرمایا اے میرے پیارے اللہ دے محبوب پیغمبر نبی جی کی تحفہ ملیا ہے. فرمایا تحفے بڑھے. انہاں تحفیاں دے اندر اللہ نے 50 نمازاں میری امت تے فرض کر دیتیاں نے. حضرت موسیٰ فرماتے نے او میرے ویر محمد اسی ہنڈا کے آئے بیٹھے ہیں. ساڑھا تجربہ نہ کوئی نہیں بنیاں. جاؤ جا کے کوئی ترمیم کرا دو. نبی پاک دوبارہ اللہ پاک دی بارگاہ اندر گئے. فرمایا سونیو میری امت تے انی بوجھ تے انی مشکل نہ ڈالو. میری امت برداشت نہیں کر سکتی. فرمایا سونیو پھر کی کرنا چاہیے ہے. فرمایا جا 10 معاف کر
دیا 40 رہ گئیاں نبی پاک دوبارہ پھر آئے نبی پاک دوبارہ پھر آ گئے 6ویں آسمان تے موسیٰ پیغمبر نال ملاقات تھا فرمایا دسو کی بنیا فرمایا 40 رہ گئیاں 10 معاف ہو گئیاں فرمایا اسی ہڈا کے آئے بیٹھے ہیں ساڑھا تجربہ تعداد اجے بھی بڑی زیادہ جاؤ ایک اور چکر لا لو نبی پاک دوبارہ گئے اللہ پاک دی بارگاہ اندر فرمایا اللہ کوئی مہربانی کر میری امت مشقت انی نہ ڈال اللہ نے فرمایا دا اور معاف کر دیتیاں دوبارہ پھر 6ویں آسمان تے فرمایا ہاں کی بنیا فرمایا 20 معاف ہو گئیاں 30 رہ گئیاں حضرت موسیٰ فرماندے نے ایک اور چکر لگا لے ہسی ہنڈا کے آئے ہیں نہ کوئی نہیں پڑھنیاں نبی پاک پھر اللہ دی بارگاہ اندر پھر اللہ دی بارگاہ اندر پھر اللہ دی بارگاہ اندر دا رہ گئیاں حضرت موسیٰ پیغمبر دے نال ملاقات ہے فرمایا ایک اور چکر لگا لو اے نبی پاک نے ایک اور چکر لگایا 5 رہ گئیاں پھر 6ویں آسمان تے موسیٰ پیغمبر دے نال ملاقات فرمایا اے اللہ دے پیغمبر اسی ہنڈا کے آئے ساڑھا تجربہ ہے انہاں کوئی نہیں پڑھنیاں نبی پاک جو گل کی تھی خدا دی قسمیں رون تے بندہ مجبور ہو جاندے نبی پاک فرمایا مینوں ہن اللہ تو شرم تے حیا دیے تے دوجی جڑی گل کیتی ہے میں آنا کی منہ وکھاواں گے آمینہ دلال نو فرمایا اے میرے موسیٰ بھائی مینوں مان ہے اپنی امت خدا دی قسم اینا نبی پاک دا مان توڑ دیتا فرمایا اے موسیٰ میں مان ہے اپنی امت میری امت 5 نہیں چھڑے گی یہ امت دا حال اس امت نے مسجداں ویلیاں کر دیتیاں خدا دی قسم وہ نبی پاک دا مان توڑن والے ہو کتے تے نبی پاک دی گل تے پیرا دندے فرمایا موسیٰ میں اپنی امت مان ہے 5 میری امت نہیں چھڑے گی نبی پاک علیہ السلام 5 لے کے آئے تحفے طور اللہ پاک نے اعلان فرمایا محبوبہ تیری امت پڑے گی 5 اسی ثواب تیری امت نو پجامہ دے عطا فرماواں گے فرمایا ثواب پجامہ دئیے پڑھ 5 لین اے نبی پاک دا بھرم تے دھرم تے پیرا دیتا نبی پاک دے مان تے مسجدیں بیلیاں کرتے اللہ اکبر اللہ اللہ نبی پاک علیہ السلام فلکاں تے بھی گئے بار بار جانا نبی پاک دا دست ہے خدا دی قسم نبی پاک اوتھے بھی امت نو نہیں پلے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رعوف الرحیم آپ رحمت والے نبی بن کے آئے آپ کائنات دے لوگوں رحیم تے رعوف نبی بن کے آئے خدا دی قسم کیسا اعلیٰ نبی کیسا شانہ والا نبی زمین تے تدوی امت دی فکر آسمان فلکاں صدرت المنتہا تے تدوی امت دی فکر ہے ایسا نبی کنوں ملنا ہے اس امت نو ملے اس امت نے نبی پاک دی بات تے پیرا ہی نہیں دیتا آپ دا مان توڑن والی امت ملی ہے ذرا سنیا جے نبی پاک نو آخری بات آخری کریے کہ عورت دی کر لئی بولو یار آخری کریے کہ ایک عورت دی کر لی آخری بس کرتے نا پھر جی اگر میں ویکھا نا کیفیت انشاءاللہ تاکہ پچھلے اگلے پہلے صاحب مکمل کرنے نے یاد تے اگلے جمعے تسی آؤں دے تسی آ جائے ٹائم نا میں انشاءاللہ پچیاں تے نماز بھی پڑھا دینا جمعہ بھی مکا دینا تسی آؤں دے تھا نہ آئے تے آجے پھر تسی آ سارے پیچھے اپنی مردی نال آئے جے انشاءاللہ میں اپنی مردی نال ہی آج مکانا ہے اللہ دی رحمت توفینا سارے ویلے جے جمعے ہم میں نو اکسران دن کاری صاحب اسی جمعے آڑے دن ویلے ہونے ہیں جمعے آڑے دن جتنا داڑا دل کا دلال آج میں بھی سوچا بلا جمعے آڑے دن کڑ واٹک دئیے تے کڑ دھس دئیے سنے رس کو جو نال نبی پاک علیہ السلام دنال پیار کرنے والوں آخری گل سنے ہیں جے میں عرض کر رہے ہیں آپ دنیا تے بھی نبی پاک علیہ السلام زمین تے بھی رحمت امت دی فکر آسمان تے بھی امت دی فکر نبی پاک علیہ السلام قرآن پڑھ رہے روئی جاندے نبی پاک آنسو بہائی جاندے نبی پاک اللہ اکبر آسمان تو ہیں جو روندیاں نبی پاک کہن لگ گئے اللہم امتی نال نبی پاک دیاں ڈاکران نکل گئیاں آسمان تو اللہ پاک نے کیا جا جبریل میرے پیغمبر دے کول جا کے پوچھتے آ سونیو کیوں روندے ہو خدا دی قسم جبریل امین آئے فرمایا سونیو خیر ہوئے کی وجہ بن گئی جے فرمایا اے میرے پیارے پیغمبر جی اے میرے پیارے محبوب جی روندے اس واسطے ہاں
اے میرے پیارے مینوں اپنی امت دے غم خبد گنہگاراں دا غم بڑا مینوں اپنی امت دے غم گاراں دا خدا گنہگاراں دا خوف بڑا مینوں بڑا غم ہے اپنی امت دے گنہگاراں دا خدا دی قسم ہے جبریل امین چلے گئے اللہ پاک نو جا کے دسیا سونیو تہاڈا نبی اپنی امت دے گنہگاراں دے غم اندر رو رہا ہے نبی پاک علیہ السلام نال پیار کرنے والا اللہ پاک فرماتے ہیں جا جبریل میرے نبی نو جا کے دس دے اتنا رو نہ غم زدہ نہ کرو جو تسی امت دے متعلق آکھوں گے جی میں تسی کرو آکھوں گے میں رب اومیں ہی کر چھڑاں گا دوسری بات یہ انج نہیں تے پھر انج صحیح میں اللہ پاک اعلان کرنا وا میرے نبی نو جا کے دس دیو تہاڈی ادھی امت میں بخش دینا وا جبریل امین نبی پاک دے کول آئے فرمایا اے میرے پیارے نبی جی آسمان والے رب دا پیغام آیا جے یا تے ادھی امت بخشا لو تے ادھیاں دا اللہ پاک حساب و کتاب کر لوے گا انی گل کیتی نبی پاک فرماندے اے جبریل مینوں گل وارا نہیں کھاندی میری امت ادھی بخشی جائے میں اپنی امت دے سارے گناہگاراں نو اپنی امت دے ساری امت نو بخشانا چاہنا نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والو ایک حدیث اور اللہ پاک فرماتے ہیں میرے نبی غم زدہ نہ ہو اتنا رویا تے پریشان نہ ہویا کرو جی میں تسی کہندے جاؤں گے میں اللہ انجی کردہ جاواں گا انجی کر چھڑاں گا جی میں تسی آنکھوں دے دوسری روایت نبی پاک علیہ السلام دی ایک اور حدیث فرمایا نبی پاک علیہ السلام نے اللہ نے ہر نبی نو ایک ایک دعا دیتی جدو نبی پاک دی واری آئی آمینہ دلال نے فرمایا اللہ میں تیرا نبی کچھ نہیں چاندہ دنیا دا یہ دعا میں کل قیامت والے دن اپنی امت دی سفارش اندر کرانگا خدا دی قسم کل قیامت دا میلہ ہوئے گا قیامت دا منظر لگیا ہوئے گا ہر بندہ کہہ رہے ہوئے گا ربی نفسی اللہ میں نو بچا لے واہ آمینہ دلال جی کیسا رحیم رعوف نبی ہے نبی پاک دی زبان تھی اودوں بھی جملے ہونگے ربی امتی اللہ میری امت نو معاف فرما دے بالآخر پتہ ہے نبی پاک نے کی کرنا ہے آپ نے تین مرتبہ سجدے اندر جانا ہے خدا دی قسم آپ بڑے بڑے متقی پرہیزگار نہیں نبی پاک نے فرمایا جڑے چوٹی دے گنہگار ہونگے کبیرہ گناہ کرنے والے میری امت دے میں سجدے اندر پہ کے انہوں نے بخشوا دوں ہے رعوف تے رحیم نبی ہے جے رعوف تے رحیم نبی ہن اگلی گل پھر کریے معاہدہ نامہ کہ باس کریے بولو یار لگے رہیے اچھا چلو مہربانی نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والوں فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص بالمؤمنین رؤوف الرحیم نبی پاک علیہ السلام نو غم بڑا نبی پاک نو فکر بڑی اپنی امت دی ہے نبی پاک دنیا تے بھی غم کرنے والے آپ آخرت اندر بھی غم صدا ہونگے اگر دنیا اندر بھی فکر کی تھی امت دی کل قیامت والے دن بھی منگنگے تھی امت واسطے منگنگے کتنے رعوف تے رحیم نبی بن کے آئے حضرت توجہ دنال سنیا جے آپ نو لوکاں پتھر مارے آپ نو لوکاں ستایا آپ نو لوکاں پریشان کیتا حضرت سنیا جے توجہ دنال خدا دی قسم نبی پاک دی بیٹی ہے اس کا نام حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ یہ نبی پاک دی بیٹی غزوہ بدر دا موقع ہے آپ علیہ السلام نے فتح کر لیا 70 قیدی کافر بنا لینے میرے مصطفیٰ دی قید اندر نے آپ نے اپنے صحابہ نال مشورہ کیتا آپ نے اپنے صحابہ نال مشورہ کیتا صحابہ فرمایا سونے ہو جڑے پڑھے لکھے کافر نے وہ اپنے بچیاں واسطے پڑھان واسطے رکھ لو تے جڑے ماڑے نے انہاں کولوں فدیہ لے دے جاؤ تے انہاں نوں آزاد کر دے جاؤ یہ فدیہ آ رہا نبی پاک کافراں نوں آزاد کر رہے انہاں کافراں دے اندر نبی پاک دا دماد جنوں زمانہ ابو العاص کہندا ہے خدا دی قسم انہیں اسلام قبول نہیں کیتا یہ سیدنا زینب دا خامد ہے نبی پاک علیہ السلام نے اس بیٹی زینب نوں پتہ لگیا اللہ میرے ابا جان فدیہ دے کے آزاد
آزاد کر رہے ہیں. انہیں کی کیتا نبی پاک دی پیاری زوجہ محترمہ ماں خدیجہ نے اپنی بیٹی زینب نو ایک ہار ڈالیا سی جدو الوداع کیتا. اے بیٹی نے کی کم کیتا ہے جڑا قاصد آیا مکے دے اندر. خدا دی قسم نبی پاک نے ادھر میرے والے ویکھیا جے اللہ دی قسم نبی پاک نے کیا وے جان والیا قاصدہ اے میرے ابا نو جا کے میرا ہار دیں کہ میرے سرتاج نو چھڑا لیں. قاصد ہار لے کے نبی پاک دے کول آیا. بس نبی پاک نے ہار ویکھیا تے آپ دیاں اکھاں برس گئیاں. نبی پاک روئی جاندے نالے کئی جاندے ختیجہ ختیجہ ہی سی ختیجہ ختیجہ ہی سی ختیجہ ختیجہ ہی سی ختیجہ ختیجہ ہی سی. خدا دی قسم نبی پاک روئی جاندے. نبی پاک علیہ السلام آنسو بہائی جاندے. نبی پاک کیا میرے صحابہ اے ہار چنگی طرح ویکھ لو. اے ہار میری بیٹی زینب دا ہار ہے. اے ہار میری بیٹی زینب دا جو ختیجہ میری بیٹی نو دیتا سی تے تیاں نو چھیاں دیتیاں واپس نہیں لئی دیاں. خدا دی قسم جان دیو 17 چک دیو باسیو ماپے تیاں نو جڑی شے دے دین پھر ماپے واپس نہیں لیں دے. فرمایا میرے صحابہ تو آڈے نال مشورہ جے تسی اجازت دے دویں ہار بھی دے دیں ماں تے ابو العاص نو آزاد بھی کر دیں ماں. فرمایا اے میرے سونیوں زینب تی تاڑی ہے پین ساڑی ہے. اے تیاں سارے انیاں سانجیاں ہوندیاں نے انشاءاللہ کسے دی تی دکھی نہ ہوئے. خدا دی قسم سیانے کے کر دینے جی دی تی دکھی ہو دی جاد دکھی جی دی دی سکھی ہو دی جاد سکھی. انشاءاللہ کسے نمانیاں نو کتے دکھ نہ آمڑ. اے نبی پاک صحابہ نال مشورہ کیتا. فرمایا سونیوں ہار بھی دے دیو سونیوں ہار بھی دے دیو تے اپنی بیٹی دے سرتاج نو بھی چھوڑ دیو. حضرت ابو العاص نو چھوڑ دیتا. حضرت ابو العاص نو اللہ دے رسول نے آزاد کر دیتا. کیا وے ابو العاص جدو مدینے مکے دے اندر چلا جائیں میرے نال وعدہ کر 2 سال ہو گئے اپنی بیٹی زینب دا چہرہ نہیں ویکھیا. میری بیٹی نو واپس میرے کول کر دیں. کیا محبوب پیغمبر جی ٹھیک ہے. عبدالعاص نبی پاک دی بیٹی دے کول پہنچیا. فرمایا نہیں زینب تیرے بابا دا پیغام آیا ہے جلدی کر. تیرے بابا نے کیا سی میں وعدہ کر آیا جدو تم مکے پہنچے میری بیٹی نو مدینے وال روانہ کر دیں میری بیٹی نو واپسی کر دیں. نبی پاک علیہ السلام دی بیٹی تیار ہو گئی. ادھر ایک حبار بن اسود نامی کافر ہے انہوں پتہ لگیا انہیں کہ آج چھڑنا کوئی نہیں. یہ رستے دے اندر لوگ کے بیٹھ گیا. نبی پاک دی بیٹی جا رہی ہے. میں واقعہ بڑا مختصر کر رہا تاکہ دل آزاری نہ ہوئے. حضرہ میرے وال توجہ رکھیا جے. نبی پاک دی بیٹی جا رہی. خدا دی قسم ظالم رستے دے اندر لوگ کے بیٹھا. نبی پاک دی بیٹی لنگن لگی. اس ظالم نے وار کیتا. آپ دی بیٹی نو کھنجر ماریا. میرے نبی دی بیٹی دا پیٹ آپ دا پیٹ چر گیا ہے اندر دیہاں تریاں بار آئیاں. نبی پاک علیہ السلام دی بیٹی سواری تو تھلے گری. آپ نے اپنا ڈپٹا اتاریا 2 ٹوٹے کیتے ایک سر تے لے لیا دوسرے نال زخم نو بن لیا. نبی پاک علیہ السلام دی بیٹی دوبارہ پھر سفر جاری. ادھر نبی پاک انتظار اندر وہ کیڑا وقت آئے میری بیٹی میرے کول آئے. بلا کر چل دیاں نبی پاک دروازے اندر دروازے تے کھڑے انتظار کر رہے ہیں. دروازے تے دستک کوئی دروازے کھولیا نمانی زینب. میرے مصطفیٰ نے ویکھیا میری تھی لو لوان. خدا دی قسم وہ جان دیو 17 چک دیو باسیو. اس باپ آپ دے دل تے کی گزری ہوئے گی کی گزر دی جدو تھی دکھی ہو کے کر آئے. اے میرے مصطفیٰ دی تھی آج دکھی نہیں ہو کے آئی. خدا دی قسم لو لوان ہو کے آئی ہے. اے میرے نبی دی تھی آئی. آپ نے سینے نہ لایا. فرمایا نہیں تھی
کی بن گیا کیا بابا اے میں تے کدے کسے نو کچھ آکھیا بھی نہیں نہ تسی کسے نو پریشان کیتا آج مکے دا ایک کافر جدا نام احبار بن اسود اس ظالم میں نو کھنجر ماریا وے بابا مار کے میں نو لوان کر دیتا خدا دی قسم نبی پاک نال گلاں کر دی آپ دی تھی آپ دی گود اندر رونا پرو پرواز ہو گئی انا للہ و انا الیہ راجعون آپ نے فرمایا میرے صحابہ احبار بن اسود اگر کعبے دے غلاف نال بھی چمڑیا نظر آ جائے ہندا پھر بھی سردن تو جدا کر دیا جائے نبی پاک نے آرڈر تے حکم جاری کر دے میں کہہ رہے ہیں تسی کہوں گے کاری سب تیاں والے کدھر ٹر بے نہ میں اپنے موضوع تیاں نبی پاک نے حکم جاری کر دیتا ادھر فتح مکہ ہو گیا فتح مکہ دا موقع بن گیا بڑے بڑے مکے دے سردار چودھری کئیاں کلمہ پڑھ لیا آگ نبی پاک کو معافی منگی انہاں مکے نہ سرداراں دے اندر منہ لکا کے احبار بن اسود بھی آیا انہیں آگ نبی پاک دے سامنے بہ گیا فرمایا محبوب جی میں معافی لین واسطے آیا ہاں نبی پاک نے کیا چہرہ تے بخانا جدو چہرہ ویکھیا تے میرے نبی دیاں ڈاکراں نکل گئے میرے مصطفیٰ دیاں ڈاکراں نکل گئیاں فرمایا اے احبار بن اسود تیاں دے دکھ بلائی دیتے نہیں تیاں نو دکھ دین والا نو معاف نہیں کرے گا لیکن میں رعوف رحیم نبی لقد جاءکم رسول من انفسکم علیہ ما انتم حریص بالمؤمن علیکم بالمؤمنین رعوف رحیم اے حبار بن اسود تینو معاف کیتا میں نبی نے میں رحمت اللہ عالمین نبی ہاں لیکن گل یاد رکھی زیادہ میریاں اکھاں دے نیڑے نہ آئیں میرے سامنے نہ آئیں میں نبی ہاں تینو بیٹیاں دے دکھ تو میں نو بڑے دیتے میری بیٹی نو بڑا ستایا خدا دی قسم کیسا رعوف رحیم نبی ہے تیاں نو ستان والیاں نو بھی نبی پاک نے رحمت والا نبی بن کے بخایا معاف کر دیتا سانو تے کوئی وٹا مار دے ویسیاں نے ہووے نہ تے سینے جو گوڑی ماری ایتھے دے تیاں نو نبی پاک دے تینوں کھنجر ماریا نبی پاک دی تی دنیا فانی تو رحلت فرما گئی سانو تے وٹا ماریا برداشت نہیں خدا دی قسم ہے اللہ دا واسطہ دے کے عرض کراں گا سنیا نبی پاک دا امتی ہیں نبی پاک دے نال پیار کرن والا ہیں اگر آمینہ دلال دے نال سچی محبت رکھن والا ہے پھر نبی پاک دے نال محبت کر کے وہا جمیں آمینہ دے نبی رحیم شفیق رعوف رحمت والے نے پھر تو بھی نرم دل بن جا اللہ سبحانہ وتعالی دے کو دعا ہے اللہ سنو جو کچھ سنیا آمینہ دلال دی طرح شفقتہ محبتہ بخیرن دی توفیق عنایت فرمائے کریے شروع کے بعد آخر دعوانا الحمدللہ